اسی یہی بارگاہ رسالت دے اندر عرض کریں گے یقیناً آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں یقیناً آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں یقیناً آپ سنے والی گل نہیں اسی تے سونے یقین رکھنے یقیناً آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں یقیناً آپ ہر عاشق کے گھر تشریف اے مازاغ دے نینا والے اسی اس ویڑے دے اندر تیرے حبیب تیری محفل سجا کے بیٹھے ہیں اسی اتھے ویڑے دے اندر تیرے ذکر دی محفل پہ کرنے ہیں اے ہوئی نیت ذہن دے اندر اے ہوئی اور دل دے اندر بھی اے ہوئی تمنا ہے کیونکہ اسی جاننے ہیں تسی لج پالو اگر کرم فرما سکتے ہو سونے تو وہ نبی ہے جڑا ابو ایوب دے گھر دے اندر پیر پا دے وے او دی ککھا دی کلی نو لکھا دا بنا دیندا سونیا اگر حلیمہ دے ویڑے وچ آ جاوو تے سونیا ایتھے جبریل ورگیاں نو ہونا پیندا ہے اے شانہ اے طاقتاں تانوں رب نے عطا کیتیاں نے سواستے اسی بھی کلمہ پڑھن والے ہیں اسی بھی محبت کرنے والے ہیں اس واسطے اسی بھی اپنے سینے دے اندر اپنے دل دے اندر یہی محبت لے کے بیٹھے ہیں اور ساڈا بھی وجدان یہی کہندا ہے تسی کرم فرما سکدے ہو سونیا یہی تمنا لے کے بیٹھے ہیں یقیناً آپ ہر عاشق کے گھر تشریف بڑی مہربانی گونج پہ جانی چاہیے سینے دا زور لا دیے یقیناً آپ ہر عاشق کے گھر تشریف لاتے اللہ اکبر کبیرہ سونے جنہیں بھی بیٹھے نے سارے تیری دیدار دے طلبگار نے سارے دے تے کرم فرما دے یقیناً آپ ہر عاشق کے گھر تشریف یقیناً آپ ہر عاشق کے گھر تشریف یقیناً ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں ہمارے گھر بھی ہو جا چراغا اسی چراغا کر کے بیٹھے ہیں سونے صرف تیرا انتظار یقیناً آپ ہر عاشق کے گھر تشریف ہمارے گھر بھی ہو جا چراغا حضرت ابو ایوب انصاری سونے نبی پاک دے صحابی نے توجہ میرے آقا دی ایوب انصاری میرے آقا دے غلام نے اپنے گھر دے اندر بیٹھے نے ہر بندہ اپنے گھرانوں سجا کے لائٹنگ لگا کے سرکار دی آمد دا انتظار پیا کرتا ہے کسی نے کیا ابو ایوب تو اپنے گھرانوں نہیں سجایا اپنے گھر دے اندر چراغا نہیں کیتا کیا تینوں نبی پاک علیہ السلام دی آمد دا انتظار کوئی نہیں حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دیاں آنکھاں وچوں آنسو آ گئے سبحان اللہ عرض کردے نے ایدے وچ شک کوئی نہیں سرکار دے نال محبت بھی ہے وے سرکار دے نال پیار بھی ہے وے سرکار دے نال عقیدت بھی ہے وے لیکن میں مجبور ہاں میں کر دے حالات توجہ جڑے بندے کہندے نے کر دے حالات میرے صحیح نہیں میں کیویں محفل کرواواں توجہ کریا جے
حضرت سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے بے شک اے وچ شک کوئی نہیں سرکار دے نال محبت بھی ہے وے پیار بھی ہے وے لیکن کر دے حالات مجبور کردے نے پتہ نہیں میں ماڑا کونین دا والی ہے او امام الانبیاء ہے او سونا مدینے دا لاڑا ہے او سونا ودھا دے چہرے والا ہے او سونا آن والا کوئی عام نبی نہیں او خدا دی خدائی دا بادشاہ ہے پتہ نہیں غریباں دے ویڑے پیر پائے یا نہ پائے لیکن دل دے اندر محبت ضرور ہے لیکن سینے دے اندر پیار ضرور ہے عشق لے کے بیٹھا محبت لے کے بیٹھا اور اے بھی یقین ہے اے بھی ایمان ہے اس گل دے تے بھی پختہ عقیدہ ہے ہمارے گھر بھی ہو جائے چراغاں یہ بھی میرے لباں دے اتے دعا ہے ہر چیز نو سمجھن دے باوجود لیکن اللہ دے حضور اے دعا کرنا وا ہمارے گھر بھی ہو جائے چراغاں اچھا پڑھنا نال جنہاں پڑھنا ہاتھ کھڑے کرو یار بھی بڑھا بندہ ہوئے نا دونوں تے بندہ آکے سنین تو بھی چوک لا تو بھابی تے نہیں